سلامت۔ عرض اے میں کیوں آکھاں؟ مالک سلامت رکھے۔ عرض جی کہ میں کیوں آکھاں بے جرم جو ہوئے۔ واہ۔ بئی میرے دشمن تینوں بدرا چھڈدے۔ ہاں۔ میں کیوں آکھاں بے جرم جو ہوئے، میرے دشمن تینوں بدرا چھڈدے۔ او تیرے خون دے وچ کئی اثر موجود ہن جیہڑے تینوں میرے نال لڑا چھڈدے۔ انسان نوں قاعدہ فطرت دا اے بکھ نوں صدق پڑھا چھڈدے ہن۔ او کدی کاواں ورتیا ساپے نوں گھروں چیندے باہر وگا چھڈدے ہن۔ یار، کمال ہو گیا ہے۔ کمال ہے، کمال ہے۔ ہاں۔ عرض جی کہ بے جرم جو ہوئے، میں کیوں آکھاں؟ واہ، واہ۔ میرے دشمن تینوں بدرا چھڈدے۔ آہا۔ او تیرے خون دے وچ کئی اثر موجود ہن جیہڑے تینوں میرے نال لڑا چھڈدے۔ انسان نوں قاعدہ فطرت دا اے بکھ نوں صدق پڑھا چھڈدے ہن، کدی کاواں ورتیا ساپے نوں گھروں چیندے باہر وگا چھڈدے ہن۔ قبلہ، بھاویں جتنا سوچیا سوچاں توں، پر سجن سیانے نکلے۔ بھاویں جتنا سوچیا سوچاں توں، پر سجن سیانے نکلے۔ اسی کملے بخت دے کانے ہائے، او نیت دے کانے نکلے۔ واہ، واہ، واہ۔ اسی کملے بخت دے کانے ہائے، او نیت دے کانے نکلے۔ او میرے منہ چوں او سردار دے منہ تے انجے صدق جھرانے نکلے۔ کھڈ جدن وی پٹیے کیڑیاں دی، کدی ثابت دانے نکلے۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ جیو، جیو۔ واہ، واہ۔ واہ، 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 واہ۔ واہ جی واہ۔ اج اپنی مرضی نال کدی پڑھن جو بڑا ٹھاٹھ۔ ہائے ہائے، واہ واہ۔ عرض جی کہ او بچہ آہندا جی کہ ہاں، کم ظرف سجن دیاں کھریاں تے۔ ہائے، ہائے۔ کم ظرف سجن دیاں کھریاں تے، میں انجے رلکدا کڑکدا ودیاں۔ واہ جی واہ۔ کم ظرف سجن دیاں کھریاں تے، انجے رلکدا کڑکدا ودیاں۔ بھنے پیر کھڑوچ کھڑوگنیاں وچ تھڑکدا تھڑکدا ودیاں۔ ہائے۔ تے بد نیت پچھے سدھ نیتیاں نوں، ہاں کملا جھڑکدا ودیاں۔ او کیہڑے مکھن دا صدق گناہ گنیے جدا پانی رڑکدا ودیاں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ کیہڑے مکھن دے صدق گناہ گنیے جدا پانی رڑکدا ودیاں۔